اشرح لي. آپ تھوڑا سا آگے آئیں یار، آگے آئیں، اگلے بندے آگے آ جائیں، میرے قریب آئیں، ادھر سے بھی آ جائیں، آئیں آگے، ڈرے نہیں. ماشاء اللہ بھائی مہربانی کر کے پیچھے والے ساتھی تھوڑا اگے تشریف لایا، وہ ثواب دی نیت نال جنہ علماء دے قریب ہوے گے انہاں ثواب زیادہ ملے گا. ثواب دی نیت نال تھوڑا تھوڑا اگے ہو جاؤ. اللہ جزائے خیر عطا فرمائے. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. وعلى آله وصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وبارك وسلم ثم صل عليه. پنجابی کرنا اردو اردو نہیں چلے گی. اللہ رب العزت ساڈے ساریاں دا اتھے مل بیٹھنا
اپنی رحمت نال قبول و منظور فرمائے. جتنا وقت ساڈا اتھے خرچ ہوئے اللہ اس وقت نو ساڈے واسطے آخرت دا ذخیرہ بنا دے. جلسے دے منتظمین نے میرے ذمے جیڑا موضوع لایا وہ ہے عظمت صحابہ و اہل بیت. سبحان اللہ. مینوں اے علم نہیں کہ اہل بیت تو انہاں دی مراد کیا ہے. میں جس حد تک قرآن و حدیث نو پڑھیا مینوں ایک گل سمجھ آئی کہ اہل بیت دا حقیقی مصداق میرے نبی دیاں بیویاں ہیں. سبحان اللہ. اس میں ذرا بند کر دیں، بند کر دیں. قرآن نے بھی اسی نو بیان کیتا. اج بھی کوئی تواڈے کول پوچھے بے گھر آلی دا کے حال ہے تا مراد پہلا مصداق اہل بیت دا ازواج مطہرات ہے. میری گل تو سمجھ آ رہی تے انج تقریر میں کرنی بھی کو نہیں. انج نہیں میں تقریر کرنا. دروازہ بند کرو جی، بند کرو دروازہ. اہل بیت دا حقیقی مصداق میرے نبی دیاں پھر بیٹیاں بھی اہل بیت شامل ہیں. داماد بھی اہل بیت شامل ہیں اور نواسے اور دوہترے بھی اہل بیت
حقیقی مصداق نبی دیاں بیویاں، لیکن اہل بیت شامل ہیں میرے نبی دیاں بیٹیاں بھی، میرے نبی دے داماد بھی، میرے نبی دے نواسے بھی، اور میرے نبی دیاں نواسیاں۔ انہاں نواسیاں وچوں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دی کوکھ تو جنم لینے والے ایک نواسے دا نام حضرت حسن ہے اور دوسرے نواسے دا نام حضرت حسین ہے رضی اللہ تعالی عنہ۔ کچھ گلاں میں خطیبہ تو ہٹ کے بھی کرنا۔ میرے نبی دی جڑی سب تو بڑی بیٹی ہے نا، اس دا نام ہے سیدہ زینب رضی اللہ۔ میں اہل سنت نال مخاطبن تے اہل سنت کے یادیں بے نبی پاک دیاں کتنیاں بیٹیاں ہیں؟ دوسرے لوگ میرے مخاطب ہی نہیں۔ بڑی بیٹی جیڑی ہے اس دا نام ہے سیدہ زینب رضی اللہ تعالی عنہ۔ اس سیدہ زینب دا ایک پتر ہے، اس دا نام ہے علی، اس نو آدن علی الزینبی۔ جدہ میرے آقا فتح مکہ واسطے اونٹنی تے سوار ہو کے مکے داخل ہوئے نا، تب میرے نبی دے پچھوں میرے نبی دا ایو نواسا سوار آئی۔ پھر جنگ یرموک اے شہید ہو گیا۔ اس نواسے دا نام کہ وے علی الزینبی۔ تے سیدہ زینب دی ایک بیٹی دا نام ہے امامہ۔ کہ نام ہے؟ زور نال بولو، گل تو بڑی نویں ہے لیکن بولو تو صحیح۔ انہاں تو نہیں نا میں بیان کیتی چلا جا رہے ہیں اور کسی دی دھی کسی دا پتر کون بیان کر سکتا؟ اس بیٹی دا نام ہے امامہ۔ خدا گواہ قرآن میرے سامنے ہے، اہل سنت دی سب تو معتبر کتاب بخاری او اٹھاؤ، ایو امامہ ہے کہ جدہ نبی پاک سجدے جانے ہیں تا اے نبی پاک دے اتے بہ جاندی آئی تے نبی پاک اس وقت تک سر نائن چیندے جد تک امامہ اتر نہ جائے۔ حال ٹھہرو سبحان اللہ، میں اگلی من گل کر لینا۔ نفلی نماز ہے نا، نفلی نماز گھارے میرے نبی سجدے جانے نا امامہ نو اتار دینے تے جلے دوئی رکعت واسطے میرے نبی کھلوندے نا وات امامہ نو چاہ کے موڑھیاں تے بٹھا دینے نماز دے اندر۔ اس دوتری دا نام کہ وے غورنل بولو یار، ہن سچی سچی گل کرنی نے تے کوڑ نے مارنا۔ جنہ نو آج تو پہلے پتہ آئی بھئی اے بھی نبی پاک دا نواسا تے نواسی ہے، او ذرا ہاتھ کھڑے کرے۔ اہل اہل سنت تو ان کچھ یاد نہ رہے، اے بھی تو میرے نبی دا نواسا ہے نا، اے امامہ بھی میرے نبی دی نواسی ہے۔ مال غنیمت آیا، اس ایک ہار بڑا خوبصورت ہے۔ صحابہ نے پوچھا یا رسول اللہ ہار کس نو ملے گا؟ میرے آقا نے فرمایا جس کے ساتھ مجھے سب سے زیادہ محبت ہوگی۔ صحابہ خسر پھسر شروع ہو گئی، اے ہار تک گیا بھائی حضرت آشال راضی۔ میرے پاس توجہ کرو، انہوں نے کچھ نہ آکھو، تو میرے پاس
سب آواز بالکل ٹھیک ہے جی. ایک ہار تک گیا حضرت عائشہ والے پاسے. صحابہ دے ذہن چاہی بے سب تو زیادہ محبت نبی پاک نو کہندے نالے حضرت عائشہ نال. جس ٹائم ہار دی تقسیم دا وقت آیا نا میرے نبی نے فرمایا میری دوہتری امامہ نو بلاؤ. تے میرے نبی نے وہ ہار حضرت امامہ دے گلے چ پا دے. اے بھی نبی پاک دی دوہتری ہے. علماء کرام کدی کدی اس دا بھی ذکر کر لیا کر. اگلی گل سنائی او تواڈے واسطے حیران کن ہوئے. جیلے حضرت سیدہ فاطمہ دا آخری وقت آیا نا رضی اللہ تعالی انہاں حضرت علی نو وصیت کی تھی میرے بعد شادی کرنی ہے تو میری بھڑائی امامہ نال کرنی ہے. نبی پاک دے انتقال تو 6 مہینے بعد حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دا انتقال ہویا اور حضرت علی نے حضرت فاطمہ دی وصیت دے مطابق اسے امامہ نال شادی کیتی. اس گل دا کتنے نو پتہ ہی ذرا ہن ہاتھ کھڑا کرے. بس چلو بندیالوی نو دعاواں دیو تو نویاں نویاں گلاں سنا کے جاندا. تے جاؤ کوئی بریلوی عالم کوئی اہل حدیث عالم کوئی دیوبندی عالم بندیالوی دی اس گل نو رد نہیں کر سکتا. کوئی رد نہیں کر سکتا. ہر عالم آکسی بے گل صحیح کر اے بھی میرے نبی دے نواسن علی زینبی اے بھی میرے نبی دی نواسی ہے. امامہ حضرت حسن بھی نواسا ہے. سیدنا حسین بھی نواسا ہے. اے بھی اہل بیت شامل ہیں. اے بھی اہل بیت شامل ہیں. اور انہاں دی عظمت اے ہے کہ جدہ اے پیدا ہوئے انہاں نو گھٹی میرے نبی نے لائی. گھٹی سمجھ دے تو ساں اپنے پتروں نو تے دھیاں نو جلے گھٹی لویندے ہو جھگڑالو بندے کو لویندے غصے والے بندے کو لویندے اسے لے بڑا تڑیندے ہو کوئی شریف تے نرم مزاج ہوئے بے گھٹی دا اثر ہوندا تے جس نو گھٹی میرے نبی نے لائی ہو. گھٹی میرے نبی نے لائی نام میرے نبی نے رکھیا. کسی دا نام رکھے نا پیر اپنا مرشد تے بندہ فخر نہ لادا میرا نام میرے مرشد رکھے آئی میرا نام میرے پیر صاحب رکھے آئی. تے جس دا نام آمنہ نے لال نے رکھے ہو. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کے نام رکھے آئی حرب. حرب دا معنی نے لڑائی. حرب دا معنی جنگ. بندے دا جیو جا مزاج ہوئے نا اس دے اتے اثرات ہوندے او نا پتران دے انجے ہی رکھدا. حضرت علی جنگجو ہے نا حضرت علی دلیر ہے بہادر ہے شجاع ہے تلوار چلانے کا دھنی ہے. میدان جنگ دا شاہ سوار ہے نا پتر دا نام یو دے مطابق رکھیا حرب جنگ. میرے نبی نے فرمایا حرب نہیں حسین. نہ میرے نبی نے گھٹی میرے نبی نے لائی نہ میرے نبی نے رکھیا. کانچ آزان میرے نبی نے آکھی. تھوڑا جہا یار محسوس تو کرو اساں بیان کر دیندے ہاں تے تساں سن لیندے ہو. تیرے بچے دے کان چ آزان دے کوئی بڑا مرشد کوئی بڑا عالم کوئی بڑا خطیب کوئی بڑا ولی تو فخر نال دسنا میرے پتر دی قسمت ویکھو اس دے کان پہلی آزان میرے مرشد نے دتی فلاں خطیب نے دتی شہر دے وڈے عالم نے دتی تے جس دے کان چ آزان آمنہ دے لال نے دتی ہو. کان چ آزان دتی میرے نبی. پہلے بچے پیدا ہوندے ہیں تو مولوی صاحب نو بلایا ویندا بے اذان دیو ہن تساں خود کفیل ہو گئے
ہوں تو یہ بھی 20-50 روپے بچاؤ تے آپ ہی آکھ لو۔ میرے چاچے اور مسیت بیٹھے ہیں تو ایک بندیال آ گیا، اس آ کہ استاد جی پتر جمیا تے اذان آکھنی آئی۔ ایک طالب علم ہے چاچورا کہہ دیا ہوئے جا یہ بچہ جمے تے کان اذان دیا اذان دیا۔ وہ تھوڑی دیر تو بعد آیا، چاچورا پوچھے اذان دے آیا؟ اس آ کہ جی سین اچ کھلو کے دے آئے، سارے دے کان اچ پہنچ گئے۔ اس بیچارے پتہ ہی نہیں بھی اذان دینی کیڑی جات۔ تکبیر تے اذان اچ فرق کے وے، ایک کانے تکبیر آکھنی ہے ایک کانے اذان آکھنی، فرق کے وے۔ کلمے تو اوان قد قامت الصلاۃ قد قامت الصلاۃ ودی پئیے، ورنہ تو کلمے اوان، اس وچ فرق کیا ہے؟ چلو اج میں تو نہیں بھی دس دیواں، آئندہ تو مولویاں دی محتاجی نہ رہے۔ جتھے آزان وچ 2 سا کرنے نا اتھے تکبیر وچ 1 سا کرنا۔ کوئی سمجھ آئی نہیں کہ نہیں آئی؟ جتھے آزان وچ کتنے سا کرنے؟ بس اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، تکبیر کنی آکھنی ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر۔ وہ حالے میں اکا ہکے بکے ہو گیا، کوئی سمجھ بھی آئی نہیں کہ کونے آئی؟ تکبیر تے اذان وچ کے فرق ہے؟ یہ چنگے چنگے علماء نو پتہ نہیں ہوندا۔ تکبیر آدن اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ، یہ نہیں تکبیر۔ جتھے اذان وچ 2 سا کرنے اتھے تکبیر وچ 1 سا۔ گھٹی میرے نبی نے لائی، نہ میرے نبی نے رکھیا، کانے چ اذان میرے نبی نے آکھی۔ اور ایک روایت تے اعتماد کراں، صرف میں بیان کردہ ہوں، دنیا دی پہلی غذا، اس دنیا دی پہلی غذا جیڑی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے پیٹ وچ پہنچی، او میرے نبی دا لعاب مبارک ہے۔ اے پہلی غذا ہے جیڑی حضرت حسین دے پیٹ وچ گئی، میرے نبی نے اپنا لعاب انہاں دے منہ وچ پایا۔ روایتاں چایا میرے نبی حضرت حسین نو چیندن، اے بعد دی گل ہے، اے بعد دی گل، یہ چیندن اور فرماندن افتح فاک یا بنیا، میرے پیارے بیٹے اپنا منہ کھولو۔ ننا حسین منہ کھول دا اور میرے نبی اپنا لعاب اس دے منہ پا۔ میں بیان کر لیا، تساں سن لے، نہ تساں اسے ڈبے، نہ فکر کیتا، نہ تدبر کیتا، نہ تصوراتی دنیا چ گئے، نہ میں اس نو سوچیا۔ 1 منٹ واسطے سوچ تا صحیح نا، اے لعاب کوئی معمولی لعاب ہے؟ اے میرے آقا دی لعاب ہے جیڑی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے منہ میرے نبی نے سٹی۔ اے لعاب اتنی اعلیٰ ہے، میرا نبی کوڑے کھوئی سٹ دے وے تے کوڑا کھوئی مٹھا ہو جائے، کھوئی مٹھا ہو جائے۔ تے میرا نبی اے لعاب حضرت علی دی اکھ تے لا دے۔ آیا ذہن کہ کو نہیں آیا؟ کتھے خیبر اچ او جدہ انہاں دی اکھاں دکھ رہی ہیں تے میرے آقا نے فرمایا کل جھنڈا اس کو دوں گا۔ ایدی ذرا سند ویکھو، سند یعنی میرے نبی نے سند کتنی دیتی۔ کل جھنڈا اس کو دوں گا جو اللہ اور اللہ کے رسول سے محبت کرتا ہوگا، اور اللہ اور اللہ کا رسول اس سے محبت کرتا ہوگا۔ بڑی سند ہے بھائی، اس تو بڑی سند کوئی نہیں، خدا دی قسم ہے کوئی نہیں۔ او اللہ تے اللہ دے رسول نال محبت کرتا ہوئے گا، اللہ تے اللہ دے رسول اس نال محبت کرتا ہوئے گا۔ صبح ہر صحابی متمنی ہے جھنڈا میں ملے، سند بڑی ہے، محبت خدا محبت رسول اے تک کسی دے وہم و گمان وچ بھی نہیں۔ حضرت علی بیمار ہیں، اکھاں تک نہیں سکدے، خیمے وچ موجود ہیں کہ میرے نبی نے فرمایا میرے بھائی علی کو بلاؤ۔ یا رسول اللہ میری اکھاں دکھ رہی ہیں۔ آپ نے اپنی لعاب حضرت علی دی اکھ تے لائی۔ حضرت علی فرماندے نے وہ اکھ ساری زندگی کدی نہیں دکھی۔
کدی نہیں دکھی۔ یہ لعاب کوئی معمولی لعاب ہے؟ میرا نبی کوڑے کھوج سٹے مٹھا ہو جائے، میرا نبی حضرت علی دی اکھ تے لائے شفا پا جائے، تے میرا نبی ایو لعاب حضرت ابو بکر دی کھری تے لائے۔ آیا ذہن کے کو نہیں آیا؟ لوگ آدن بھئی سوراخ این غارے چ حضرت ابو بکر نے چادر پاڑی، سوراخ بند کیتے، ایک سوراخ رہ گیا اتھے ایڑی رکھ دیتی، اسے سپ پائی، اس ڈنگ ماریا۔ میرے نبی اس ٹائم حضرت ابو بکر دی جھولی ستے ہوئے ہیں۔ اللہ اکبر، اللہ انہا جھولی نو حرکت نہیں دیتی، نبوت جاگ نہ جائے۔ تو نہیں سمجھ آنی، میں تو سمجھانا پھر تو سمجھ آسی۔ جتنے لوگ اتھے بیٹھے ہو، نمازی ہو یا بے نماز ہو، چہرے تے سنت ہے یا نہیں، جتنے بھی ہو، کیا تواڈے وچوں ہر بندے دی یہ دلی تمنا نہیں کہ کدی خواب چی آقا دی زیارت ہو جائے؟ بولو، نہیں تمنا؟ ہر بندے دی، گناہگار ہے تاں، بے نماز ہے تاں، چہرے تے سنت ہے تاں، سنت نہیں تاں، ہر بندے دی دلی تمنا ہے بھئی خواب چی زیارت ہو جائے، تے جس نو ہو جائے اور صبح ایک ایک بندے نو نپ نپ کے دسے اور میری قسمت ویکھو، میں راتی خواب وچ آمنہ دا لال ویکھیا، نبی پاک نو ویکھیا، تو خواب وچ ویکھیں تیرے پیر زمین تے نہ ٹکن، ترائے دن تے ترائے راتاں، اکیلی غار، ایک میرا نبی، ایک ویکھن والا ابو بکر۔ ابو بکر تیریاں ریساں ہی کوئی، ابو بکر تیریاں ریساں ہی کوئی۔ میرے نبی حضرت ابو بکر دی جھولی چ سر رکھ کے سینگ ہے۔ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ نے لکھیا کہ جس ٹائم نبی پاک حضرت ابو بکر دی جھولی چ سر رکھ کے ستے نا، انج معلوم ہوندا ہے جس طرح کسی نے رحل تے قرآن دا نسخہ کھول دیتا ہوئے۔ لوگ آدن سپ نے ڈنگ مارے، میں آدھا نہیں، اے واقعہ حدیث ہے کوئی جنہاں میں واقعہ سارا بیان کیتا، سوراخ آئین تے بند کیتے تو ایڑی رکھی تے، اس حدیث ہے کوئی۔ اگر حدیث ہوندہ نا میری مجال ہے کہ او دے مقابلے چ میں لب کشائی کراں، اے تاریخ ہے جے، کس ہے جے؟ تاریخی واقعہ۔ جی تاریخ ہوندی ہے نا اس نو بندہ انج سمجھ لے یا انج سمجھ، وہ کوئی کفر اسلام دا مسئلہ نہیں ہو، وہ حق باطل دا مسئلہ نہیں ہو۔ کئی لوگاں نے کربلا نو انج سمجھیا تے میں انج سمجھیا، یہ کوئی کفر اسلام دا مسئلہ، حق باطل دا مسئلہ، تاریخی بات ہے، انج سمجھ لو یا انج سمجھ۔ میں کنیے سمجھیا، میں بیان کرنا پسند آ جائے تو کھانا بندیال بھی اچھی گل کر کے، میں آکیا سپ نے ڈنگ نہیں مارے ہیں، میرے آقا غارے چاہے سپ بے قرار ہویا، میرے نبی دے چہرے پرانوار نو ویکھن واسطے اللہ نے فرمایا میرے نبی دے چہرے تک آنا چاہنا نا، ابو بکر دے قدم چوم کے آ، پہلے ابو بکر دے قدم چوم پھر میرے نبی تک آ۔ یہ ابو بکر دے قدم نہیں نہ چومنے، اس میرے نبی تک بھی نہیں آنا۔ گھٹی میرے نبی نے لائی، اذان میرے نبی نے آکی، منہ چ لعاب میرے نبی نے سٹے، اپنے موڈیاں تے سوار میرے نبی نے کی۔ ہوں میں پرتن لگا دوسرے عنوان والے پاسے، عظمت صحابہ
و اہل بیت. اہل بیت وچ میں حضرت حسین دا ذکر کر لیں. دل تو کردا میں ہوراں دا بھی کراں لیکن نہیں وہ وقت نہیں نا. ہن میں اسے دے وچ پرتن لگا عظمت صحابہ والے پاسے تے بندیالوی جڑا جوڑ لان لگا نا جے تمہیں پسند آ جائے تو کھیا ہے بندیالوی چنگا جوڑ لا وکھرا وکھرا موضوع نیس کیتا دونوں نو ایک کر دیتا. اے جتنی عظمت حضرت حسین دیاں میں ذکر کیتیاں اے سب ثانوی درجے دیاں. من پتہ ہی ثانوی دی سمجھ ببر ال نو کو نہیں آم. ببر ال آکھنا ہے بے ثانوی کس نال کھادا جاندا. ثانوی آدھیں دووا درجہ. ثانوی کیا آدھیں دوسرا درجہ. اے جتنی عظمتاں میں بیان کیتیاں غور کرنی میری گل تے جتنی عظمتاں میں بیان کیتیاں اے سب ثانوی حیثیت دیاں. اے سب دوسرے درجے دیاں. گھٹی میرے نبی نے لائی زبان میرے نبی نے چوسی لعاب میرے نبی نے سٹیا کانے چازان میرے نبی نے آکھی موڈیاں تے میرے نبی نے چایا. اے ساریاں عظمتاں دوسرے درجے دیاں نا. حضرت حسین دی پہلی عظمت ہے کہ وہ میرے نبی دا صحابی ہے. سب تو بڑی عظمت حضرت حسین دی کیا ہے؟ زور نال بولو یار زور نال. اس نو کوئی بھی بیان نہیں کرے گا. او طبقہ تا بیان کر ہی نہیں سکتا. جڑے آدھن پہ حضرت حسین نال سن بڑی محبت ہے او اے عظمت بیان کر ہی نہیں سکتے. اے عظمت بیان کریں تے وقت انہوں نے دسنا پوندا بھئی صحابی کون ہے صحابی دا مقام کیا ہے وہ دسنا پوندا انہاں اس پاسے نہیں آنا. میں اس پاسے آ رہا کہ میں اہل سنت ہاں. حضرت حسین دی سب تو بڑی عظمت ہے کہ وہ میرے نبی دا صحابی ہے. پھر ساڈے عربی چاہتے نور علا نور. انہیں سمجھا جنہیں میں آدھا پہ نور نور پر نور. تساں اردو چاہتے ہو سونے پہ سہاگا. اردو کیا دے سونے پہ سہاگا. ہن تساں آکھو حضرت حسین دی سب تو بڑی عظمت اے ہے کہ وہ میرے نبی دا صحابی ہے پھر میرے نبی دا نواسا بھی ہے. سب تو بڑی عظمت ہے کہ میرے نبی دا صحابی ہے پھر انہاں دی عظمت ہے کہ انہاں نو گھٹی میرے نبی نے لائی. سب تو بڑی عظمت ہے کہ میرے نبی دا صحابی ہے پھر انہاں دی عظمت ہے کہ انہاں دے منہ چ لعاب میرے نبی نے سٹیا. لیکن سب تو بڑی عظمت حضرت حسین دی کیا ہے؟ زور نال بولو یار زور نال بولو. کوئی نہیں تو دسے گا لکھ کے جاؤ دل دی تختی تے. ایک کوئی معمولی درجہ اے صحابیت دا درجہ کوئی معمولی ہے. کس طرح میں تو سمجھاواں کس طرح میں تو سمجھاواں. بعد آنے والی پوری امت صحابہ تو بعد آنے والی پوری امت مل کے بھی ایک صحابی دے درجے نو پہنچو. اے ہے اصل عظمت. اے جڑی میں بعد امت والی گل کیتی اسے چوں میں مراد ہاں. میری کیا حیثیت تساں مراد ہو تہاڈی کیا حیثیت ہے. اس تو علماء دیوبند مرادن علماء بریلی مرادن علماء اہل حدیث مرادن نہیں ہو لوگا. انہاں دی کوئی حیثیت نہیں. بعد آنے والی امت تو میری مراد ہے امام اعظم امام ابو حنیفہ امام شافعی امام مالک امام احمد ابن حنبل امام ابو یوسف امام ظفر ابن حجر. بعد آنے والی میری امت تو میری مراد ابن کثیر ابن جریر صاحب مدارک صاحب جلالین مفسرین محدثین ائمہ مجتہدین. میں لوگاں دی سطح تے اتر کے گل کراں.
تسا نہیں سمجھے امام اعظم امام مالک امام شافی میں بڑے بڑے نال ہے ہن میں نال ایسا نا تسا آکھسو ہائیں بعد وچ آنے والی امت تو میری مراد ہے شیخ عبد القادر جیلانی 11ویں والا پیر شیخ عبد القادر جیلانی با یزید بستامی علی حجویری معین الدین چشتی سلطان باہو اے سارے مفسر محدث امام اے سارے فقی اے سارے ولی تے پیر تے علماء تے اتقیاء تے خطباء تے صلحاء تے شہداء اے ساری امت مل کے ایک دوے دے اتے کھلوندی چلی جاوے من کعبہ دے رب دی قسم حضرت حسین دے پیراں دے قدماں نوں وی ہاتھ نہیں لا سکتا نہیں لا سکتا رضی اللہ تعالی ہون تو سمجھ آئی حضرت حسین دی اصل عظمت کیا ہے زور نال بولو یار گھٹی میرے نبی نے لائی یہ ثانوی درجہ ہے اصل عظمت ہے جس نے حضرت حسین نو بلند کر دیتا ساری امت تو بلند کر دیتا بعد آنے والی امت تو بلند کر دیتا بعد آنے والے سارے علماء سارے اتقیاء سارے اصفیاء سارے صلحاء سارے اولیاء سارے بزرگان دین شب زندہ دار تہجد گزار پیر فقیر سارے مل کے بھی حضرت حسین دے قدمہ دے تلے لگن والی مٹی نو بھی پہنچو نہیں صحابیت دا درجہ بہت اعلی بہت اعلی میرے آقا نے فرمایا صحابی سارے اعلیٰ ہیں بولو صحابی سارے اعلیٰ ہیں لیکن رب نے صحابہ دے درمیان بھی مرتبیاں دا فرق رکھے کیا رکھے مرتبیاں دا فرق ہیں سب اعلیٰ تو ساکسو دلیل میں دلیل پہلے حدیث پیش کر دیں آقا دا فرمان پیش کر دیں میرے نبی نے فرمایا صحابی کن نجوم میرے صحابہ ستاروں کی طرح ہیں کیوں بھائی ستارے سارے ہکو جے ہوں دن بولو تو صحیح ہے کوئی وڈا کوئی چھوٹا کسی دی روشنی زیادہ کسی دی روشنی ہے ستارہ ہے ستارہ کوئی نہ چوں حضرت واشی ہے جس حضرت حمزہ نو قتل کیتا پھر فتح مکہ لے دہاڑے میرے نبی دے قدمہ چایا وہ واشی بھی صحابی ہے وہ بھی ستارہ ہے اور کوئی انہاں وچوں صدیق اکبر ہے میرے نبی نے اس حدیث وچ دسیا بھئی صحابہ دے مرتبے وچ کے وے فرق کوئی کم مرتبہ کوئی اس تو زیادہ کوئی اس تو زیادہ لیکن میرے نبی نے فرمایا بِأَيِّهِ مُقْتَدَيْتُمْ اِهْتَدَيْتُمْ صحابہ دے مرتبیاں چ درجیاں چ اساں فرق رکھیا لیکن جس دے پچھو ٹرو گے لے کے تو ہم جنت جی جائے گا بِأَيِّهِ مُقْتَدَيْتُمْ اِهْتَدَيْتُمْ ہن میں قرآن دی آیت پیش کروں خاص کر کے جڑے نوجوان بیٹھے ہو سکول کالج یونیورسٹیاں دے پڑھے ہوئے تعلیم یافتہ لوگ تے بڑے متاثر ہو جہلم دے انجینئر کو انہوں سن دے ہو تے سن کے آدھے ہو بڑے حوالے پیش کردہ بڑیاں کتاباں کھول کھول کے بندہ تے حضرت معاویہ تے تنقید کردہ بھی انہیں اے کیتا تے فلاں عالم نے انج لکھیا تے فلاں محدث نے انج لکھیا تے فلاں مفسر نے انج لکھیا تے فلاں فقی نے انج لکھیا تے فلاں امام نے اس دے بارے وہ جلے پیش کردہ نا 15-20 کتاباں بات نوجوان آدھا ہاں بڑی تحقیق ہے بڑیاں کتاباں دے حوالے پیش کیتے سو او لوگ میری گل نو ذرا غور نال سنو غور نال سنو خدا دا نا نے غور نال سنو جبر تو ہے کوئی نہیں 27واں سپارہ سورت دا نام ہے سورت حدید آیت نمبر 10 یاد راسی کیڑا سپارہ سورت دا نام حدید
آیت نمبر 10. میں علماء دیوبند نال تعلق رکھتا، اشاعت التوحید دا نمائندہ علماء دیوبند نال تعلق رکھتا. اس نسبت نال من چاہیے ہے کہ میں تو نہ آکھاں بھئی دیوبندی عالم دا ترجمہ پڑھیا ہے، کہ میں نہیں آکھنا، میں نہیں آکھنا. پھر تو آکھو متعصب ہے، اپنے عالم دی سفارش کر گئے. تیرے گھر جس عالم دا ترجمہ چال ہے، تیرے گھر دیوبندی عالم دا ترجمہ چال ہے، تیرے گھر بریلوی عالم دا ترجمہ چال ہے. مولانا احمد رضا خان بریلوی نے ترجمہ کیتا، پیر کرم شاہ صاحب بھیروی نے ترجمہ کیتا، مولانا غلام رسول سعیدی نے ترجمہ کیتا، مولانا احمد یار گجراتی نے ترجمہ کیتا. یہ سارے بریلوی علماء ہیں جنہاں دا میں نام لیا، انہاں سارے علماء نے قرآن دا ترجمہ کیتا، اساں پڑھیا. تیرے گھر چو ترجمہ، تیری مسیح چو ترجمہ چال ہے. تیرے گھر اہل حدیث عالم دا ترجمہ مولانا محمد صاحب رحمت اللہ علیہ چال ہے. چلو یار جادو وہ جو سر چڑھ کے بولے، تیرے گھر کسی شیعہ عالم دا ترجمہ او چال ہے. دو عالم میں بھی جان، میں انہوں دے ترجمے بھی پڑھے، مولوی مقبول دیلوی، مولوی فرمان علی. انہاں دونوں شیعہ علماء نے قرآن دا ترجمہ کیا. تیرے گھر او ترجمہ چال ہے، جس عالم دا ترجمہ تیرے گھر چال ہے. کعبہ دے رب دی قسم ہے، ہر عالم اوہ ترجمہ کرے سی جڑا بندیالوی اتھے کر کے جا رہے. انج نہیں میں ہور ترجمہ کراں تے شیعہ عالم ہور ترجمہ کرے، نا. میں ہور ترجمہ کراں تے بریلوی عالم ہور ترجمہ کرے، نا. ہر عالم اوہ ترجمہ کرے سی جڑا میں کر کے جا رہا. سپارہ کیڑا؟ سورت دا نام حدید، آیت نمبر. ہن میں آیت پڑھنی ہے تے ادھی آیت دا ترجمہ میں کرنا تے ادھی دا تساں کر. انشاءاللہ تساں کر لینا انشاءاللہ. کچھ لفظاں چوں تساں سمجھ جانا، جڑے میں لفظ پڑھنے نا عربی دے تساں سمجھ جانا. اللہ نے فرمایا لا یستوی منکم من انفق من قبل الفتح، من قبل الفتح وقاتل اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا. صحابہ نو دو حصے تقسیم کر دیتا، دو طبقے بنائے. فتح مکہ تو پہلے ایمان لے آنے والے، فتح مکہ تو پہلے مال خرچ کرنے والے، فتح مکہ تو پہلے جنگاں لڑن والے، فتح مکہ تو بعد ایمان لے آنے والے، فتح مکہ تو بعد خرچ کرنے والے، فتح مکہ تو بعد جنگ کرنے والے. اللہ نے فرمایا لا یستوی، اے دوویں برابر نہیں، اے دوویں برابر نہیں. میں جٹاں دی زبان وچ بولاں تے یاری دی زبان، اے دوستی تے یاری تے محبت دی زبان بولاں. تساں آدھیو اوکھے ویلے دے یار تے سوکھے ویلے دے سنگی اکو جے نہیں ہوندے. اوکھے ویلے دے یار او اصل یار ہوندے نا، جلے بندے کول پیسہ کوئی نہیں، بھوک نچ رہی ہے، تے جلے وقت بندے کول پیسے آئے تو وہ سارے سلام کر. جیڑے کلمہ پڑھن والے دی پاداش وچ لیٹنا پوندا ہی نہ تپدے ہوئے کولیاں تے. فتح مکہ لے دیاڑے ایمان لے آن والے اس بلال دا مقابلہ کنجے کریں؟ اس ویل تو میرا نبی فاتح بن گیا، میرے نبی کو اقتدار آ گیا، خطرات ختم ہو گئے. اللہ نے فرمایا لا یستوی، اے دوئیں برابر نہیں. مولا کے فرق ہے؟ اللہ نے فرمایا فتح مکہ سے پہلے مال خرچ کرنے والے، فتح مکہ سے پہلے جہاد کرنے والے، فتح مکہ سے پہلے ایمان لانے والے، اولئک اعظم درجۃ،
आज़म दा माना बड़ा नहीं, बहुत बड़ा। आज़म तो क्या मैंने, उनके दर्जे पिछलों से बहुत बड़े हैं, उनके दर्जे पिछलों से बहुत बड़े हैं। वेले अल्लाह ने फर्क कर दिता ना, इस जगह ते दो हिस्से तकसीम कर दिता ना, अगू अल्लाह नू पता ही, आलिमुल गैब है ना अल्लाह नू पता ही भी आमना जेहलम दे एक बंदे। उस वक्त आखना लोगां नू जेड़े फतह मक्का ले दिहाड़े ईमान ले आए ना, वो मजबूरी दा ईमान आई, वाह कोई नहीं, राह कोई नहीं, ईमान न ले ना तो वंजन किदे आ हो, राह कोई नहीं, मजबूरी दा ईमान है। उस करनी आई तनकीद उन्हां ते अगू अल्लाह ने क्या आख्या। मैं सरगोधे होवन ते मेरे जेड़ा अपने मुक्तदी होंदे मेरे मिजाज नू समझदे, मैं थोड़ा जिहा शहरी टाइप दा खतीब हाँ ते फस गया तुहाडे च। ते मैं लफज पढ़ा ते मैं तर्जमा न करा, मज़ा तां है मैं तर्जमा न करा ते तुसां समझ जाओ बे रब आखना के च, फिर मज़ा बड़ा, मैंने भी लुत्फ आएगा भाई अरबी समझ गए। अल्लाह फरमांदे फर्क है दो मच, पहलियां दा मकाम ज़्यादा, पहलियां दा मकाम बहुत उच्चा, पहलियां दा मकाम बहुत अजीम पिछलियां दी निस्बत, लेकिन कुल्लन, कुल्लन आखो यार जरा जोर आखो यार, कुल्लन, कुल्लन दा माना तो करो यार, शाबाश शाबाश, कुल्लन। ओ किदाई दुआ कुल तो नहीं समझी बैठे, ओ दुआ कुल बब्बर वाला के पढ़ना होंदा यार, तुसा एक केले दे त्रै त्रै टुकड़े कर दे, तुसा कुल पढ़ाने होने, केले दे टुकड़े कीते थे, किन्नू दियां फलियां कीतियां ते छोले, साढ़े बंदे आ लाओ तुहानू पता लगे कुल किस नू आदे। उत्थे जिहड़े मलक मरदा ना, चौधरी सरदार ते पीर साहब आंदे ना कुल लैन, वो ट्रक ते लद के लै जाते। मलक साहब नू तो कब्रिस्तान लै जाते, वो त्रीए दिहाड़े ना खुश्क फ्रूटां दियां बोरियां, दो घोड़े बोसकी दे थान, रेशमी बिस्तरे, तिले गज जुतियां, अचकना वास्कटां, खेस, रेशमी बिस्तरे, ट्रक भर के लै जा। उत्थे वन के पीर साहब दुआ कर देन, या अल्लाह मलक साहब नू जन्नत च आला मकाम अता फरमा। नो नो पीर साहब आंदे ने, या अल्लाह इन्हां दा एक बंदा होर मार, इन्हां दा एक बंदा होर, ए मरन तां असां जीने आ। ओ ए दुआवां मंगदे, तुसां के कुल करन, ए छोटे काफ नाल यार, कुल्लन करो माना यार करो, कुल्लन वादल्लाहुल हुस्ना, कुल्लन वादल्लाहुल हुस्ना। फतह मक्का से पहले ईमान लाने वाले, फतह मक्का के दिन ईमान लाने वाले, फतह मक्का के बाद ईमान लाने वाले, जन्नत का वादा मैंने सबसे कर लिया है, जन्नत का वादा मैंने। अल्लाह रजा दी सनद दे दी, रज़ी अल्लाह अन्हुम। या तो हिम्मत करना ते आख मुआविया मोमिन नहीं, करना हिम्मत, हिम्मत करते आख मुआविया सहाबी नहीं, सहाबी भी मनना व तनकीद करना, सहाबी मन के तान करना। रब ने सहाबा नू रजा दी सनद दी, जन्नत दे परवाने हाथ च न पाए। दरख्त दे तले बह के 1400 सहाबा ने मेरे नबी दे हाथ बैत की थी, 1400 सहाबा के आख्या अल्लाह, इन्नल लज़ीना युबायिऊनका इन्नमा युबायिऊन अल्लाह यदुल्लाहि फौक़ ऐदीहिम। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। ये सूरत फतह ने
26 सिपारा इन्हें अल्लाह कहने जिन लोगों ने मेरे प्यारे पैगंबर आपके हाथ पर बैत की थी, उन्होंने आपके हाथ पे नहीं मेरे हाथ पे बैत की। यदुल्ला है, यदुल्ला दा मैं ना करो, अल्लाह का हाथ फौका ऐदीम, उनके हाथों के ऊपर था। अल्लाह का हाथ उनके हाथों के ऊपर था। बब्बर दे लोगों, तल्ले नबी पाक दा हाथ, उत्ते सहाबा दे हाथ, उन्हां दे उत्ते रब दा हाथ। तल्ले नबी दा हाथ, उत्ते रब दा हाथ, दरम्यान च कहंदे हाथ। गुजराले वञो ना कदी, हाफजाबाद वञो, गुजराले वञो ते पुत्तर नाल होवे 7 साल दा 6 साल दा, वतन होंदा भी किदाई तिलक ना वञे, खिसक ना वञे, गुम ना हो जाए, वत उसनूं तुसां नप लैंदे हो। पुत्तर दा हथ नप लैंदे हो, बच्ची दा हथ नप लैंदे हो, नप के उसनूं टोरदे हो। ते वे जेल्ले तू हथ नप लैवें, गल पूरी करन तू पहले समझ जाओ तो बड़ी गल है। जे तू 7 साल दे पुत्तर दा हथ नप लैवें तो भीड़ च गुम नहीं होंदा। ओ पागल आदमी, जिन्हां दे हथ नबी ते रब दे हथ दे विचकार हैं, ओ किन्ने गुमराह हो गए। हज़रत मुस्तफा शाने सहाबा हज़रत तलबा ताउल्ला बनियालवी, नारे तकबीर, सर पकफ सर बुलंद, सर पकफ सर बुलंद, नारे तकबीर। कुल्लन आखो जरा, वादल्लाहुल हुस्ना। लोगो, मेरा फैसला हाले होना, बड़ी कम दी गल करन लगा, इहदी तय चुतरो जरा, तय चुतरो, खुदा दा नाम है। मेरा फैसला हाले होना, उलमाए देवबंद दा फैसला भी हाले होना, उलमाए अहले हदीस दा फैसला भी हाले होना, उलमाए बरेली दा फैसला भी हाले होना, मिर्ज़ा इंजीनियर दा फैसला भी हाले होना, मरन तू बाद होना, मरन तू बाद होना, मेरा भी होना, तुहाडा ही होना। रब राजी के नहीं राजी, जन्नत या नहीं जन्नत, तेरा ते मेरा फैसला होना। ओ पागल आदमी, जिन्हां ते तू तनकीद कर रहा, उन्हां दे फैसले रब ने कर दिते नहीं। तेरा तो फैसला हाले होना, मेरा ही फैसला हाले होना। जिन्हां ते तू तनकीद कर रहे हैं, उन्हां दे फैसले रब ने के फैसले कीते। आदलहुम जन्नातिन तजरी तहतहल अनहार रज़ी अल्लाहु अन्हुम। और बोलो तो सही यार, उलाइका हुमुल मोमिनून हक्का, सब जनती। कुल्लन, पढ़ो तो सही यार, कुल्लन वादल्लाहुल हुस्ना। हर तबके 2 किस्म के आदमी होंगे, हर तबके, कुछ चंगे कुछ भैड़े, हर तबके। हुण आखो तो तुहाडे तो शुरू कर लवां, आखो तो मैं अपने तो शुरू कर लवां। अपने तो कर लो, जज़ाक अल्लाह, अपने तो शुरू कर लेना। आलिम सारे चंगे ना, चंगे भी मंदे भी। चलो मैं क्यों आखा यार, मेरी के हिम्मत है कि मैं किसी को मंदा आखदा रहां। मैं आमना दे लाल कोल पुछ ले, उन्होंने तो किसी ने इतराज़ ना हो सी ना सल्लल्लाहु। एक बंदे पूछा, या रसूल अल्लाह, इस नीली छत के नीचे और इस ज़मीन के ऊपर सबसे बेहतरीन लोग कौन है? फरमाया उलमा। इत्थे तुसां सुभान अल्लाह नहीं आखी, साड़ी गल आई है ना, कई चुप कर गया यार। मेरे आका ने क्या कहा, इस धरती के ऊपर सबसे बेहतरीन लोग कौन है? उलमा। इन्हां नाल बना के रखी करो, बिगाड़ के नहीं रखना ना। तुसां बड़ी कोशिश की मौलवियों को जान छुट जाए,
چھڑا لے بھی جان چھٹنی نہیں ساری زندگی مولوی دے پیچھے مرن تو بعد مولوی دے جانا تساں کدے اے نکاح جلے ہوندا تے ونجا ہے نا تھانے تے ایس ایچ او صاحب نو کہ آؤ جی میرے پتر دی شادی ذرا نکاح تا پڑھاؤ وہ وقت وہ منشی لے آنا وہ لتر تے پا اس نو لمبا اس ون مولوی سمجھیا اذان مولوی آکھنی ہے نکاح مولوی تے جلے تو پتران دی کریں دو نا شادیاں بے حساب خرچ کر دی بے حساب لائٹنگ دا کوئی حساب نہیں جھنڈیاں دا کوئی حساب نہیں پٹاخیاں دا کوئی حساب نہیں آتش بازی دا کوئی حساب نہیں برات دے کاراں دا کوئی حساب نہیں ولیمہ دے ٹینٹاں دا کوئی حساب نہیں کھانیاں دا کوئی حساب لائٹنگ کرنی ہے بابا خرچہ بڑا خرچے نو آگ مار پتر روز روز پر نیند کمیاں نو پیسے لٹائے جا رہے ہیں دتے جا رہے ہیں تھان تقسیم ہو رہے ہیں کوئی حساب نہیں کوئی حساب نہیں کوئی حساب جلے نکاح ہویا نا تے مولوی صاحب نکاح پڑھیا ہن دولے دا والد آکھ رہا تہاڈی فیس کتنی ہے جی ہن کیا شروع ہو گیا ہن حساب کیا ہن مولوی صاحب نے 10,000 دے دے کی ہو جانا ہر پاسے جو لیندا بدا مولوی صاحب نے 10-15,000 دے دینا تہاڈی فیس کتنی ہے جی مولوی صاحب ڈر ڈر کے آکھیا 2,000 مولویاں نال بنا کے رکھو جی ایک لطیفہ تو سناواں تو تھوڑا جہا تازہ دم کراں ویسے وقت تو میں جڑا وعدہ کیتا ہے وقت پورا ہو گیا 3 منٹ رہ گئے نا حالے نہیں ہویا ڈاکٹر صاحب آدھے حالے نہیں ہویا لاہور دے ایک مولوی صاحب ہے آدھے میں نکاح پڑھان چلا گیا تے دولہا آیا لندن چوں تو او جناب میں جڑے کلمے پڑھائے نا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ دولہا چپ میں کہا پڑھو بیٹا اشہد اللہ ادو کے پرو دولے دا دادا بیٹھا ہی اس کہا مولوی جی دولے نو شرم آندی تو آپ ہی پڑھ دو